کہ دھپاں دے وچ مور نہیں مردے۔ دھپاں دے وچ ایہہ مور جیہڑا ہوندا نا، ریگستانی پرندہ ہوندا، اینوں دھپ کوئی نہیں آندی، ٹھڈ توں مر جاندا۔ میں بس کراں؟ دھپاں دے وچ مور نہیں مردے، کانواں آکھے۔ کجھ آپ وی راتیں جاگیا کر، کتے رکھیا چور۔ ہائے، ہائے، ہائے۔ واہ۔ تو کیہڑا رستم آکھے شعر؟ ہور کوئی کرے۔ فخر بھٹی دی نذر، میں اپنی مرضی نال ہک دوہڑا رستم جاہد دی فرمائش تے کرینا کہ میرے ہاں اچ کنڈے نفرت دے نہ پوڑے کر، توں تھک پونا اے۔ فخر بھٹی، توجہ کر ہن۔ میرے ہاں چ کنڈے نفرت دے نہ پوڑے کر، نہ پوڑے کر، توں تھک پونا اے۔ میرے گھر چوں قافلے خوشیاں دے نہ موڑے کر، توں تھک پونا اے۔ تے پکھو پھدے ہوئے چھوڑ کے مگروں بھجنا اے۔ خیر ہووی۔ فخر بھٹی، پکھو پھدے ہوئے چھوڑ کے مگروں بھجنا اے۔ نہ چھوڑے کر، توں تھک پونا اے۔ دکھ اتنے دینا ایں قاسم نوں، کجھ تھوڑے کر۔ توں تھک پونا اے۔ جیویں۔ دکھ اتنے دینا ایں قاسم نوں، کجھ تھوڑے کر۔ مہربانی۔ واہ واہ۔ کجھ تھوڑے کر، توں تھک پونا اے۔ سائیں، میرے ہاسے دا مل وٹ کے۔